اما نہ ہے اما جس ویلے غصے دے اندر رہیے اپنے غصے کو قابو کرتے اما دی زبان دے وچوں جملہ نکلے اما دی زبان دے وچوں کچھ الفاظ نکلے اما دی عبدالرحمن اما غصے دے اندر رہیے کاور دے اندر آتے اما دی عبدالرحمن اللہ تے کو کعبے دا امام چا بناوے ذرا چھکے آگ سبحان اللہ ذرا زور دا آگ سبحان اللہ آدھی اممہ کیا آدھی اللہ تے کو کعبے دا امام بڑھاوے فرمایا اممہ غصے وچ اے اممہ دی زبان وچو الفاظ نکلن اللہ تے کو کعبے دا امام بڑھاوے اللہ نے سن کے دے او اممہ دے جملے تے اممہ دی دعا جو نکلے آج اللہ کو کعبے دا امام بڑھا چھوڑے سی فرمایا ابا تے اممہ اولاد واسطے خیر دیاں دعاواں منگن ابا تے اممہ اولاد واسطے چنگیاں دعاواں منگن جے کو ابا تے اممہ پھٹے جا اکو اندہ اے جہان بھی تباہ ہے تے اگلا جہان بھی تباہ ہے اے دیکھا مریٹھے بھی نبی رحمت عالم آنکھو چاہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا دور رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال تیرے میرے نبی دا دور رحمت والے نبی دے دور دے اندر ایک شخص جرا موت دی کشمکش دے اندر روح پرواز نہیں تھی سکرات لگی پئی ہے کافی دیوارہ تو موت دی کشمکش دے اندر سکرات لگی ہوئی ہے روح نہیں نکل دی رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلہ دی خدمت دے اندر عرض کیتا گیا رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال تیرے میرے نبی نبیاں دے امام محمد رسول اللہ آنکھو چاہ اچھی آواز نال صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت والے نبی دی خدمت دے اندر عرض کیتا گئے سیاں فلاں شخص کافی دیوارتوں موت دی کشمکش دے اندر روح پرواز نہیں کریں دی رحمت والے نبی فرمے دن اے دساؤ اممہ زندہ ہے یا اممہ وفات پا گئی ہے سیاں اممہ زندہ ہے رحمت والے نبی فرمے دن اے دساؤ اممہ راضی ہے یا اممہ ناراض ہے پتہ چلے اممہ ناراض ہے رحمت والے نبی فرمائے اممہ اپنے پتر کو معاف کر دے ویا اپنے پتر کو معاف کر دیا کو اممہ غصے دی حالت دے اندر اممہ کاوڑی کھڑی ہے آکو ابا تے اممہ دی رضا اللہ دی رضا ہے جنہوں تے ابا تے اممہ ناراض ہوئے آکو اللہ بھی اندھوں تے ناراض ہے جنہوں تے ابا تے اممہ راضی ہے نا آکو اندھوں تے اللہ بھی راضی ہے رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال تیرے میرے نبی فرمائے اممہ اپنے پتر کو معاف کر دے ویا آکو اممہ غصے دی حالت دے اندر اممہ کاوڑی کھڑی ہے رحمت والے نبی فرمائے بلال جی آمنہ دلال فرمایا لکڑی کٹھا جا کرو جرا ابے تے اممہ دنا فرمانے میں محمد کو بھالا دیوا اے بھالا ون دے دادا اے سالن دے دادا رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال نجر ویلے گا کی دیئے آکو ماں ہوں دیئے ماں آپ مرن دیئے بید مارن برداشت نہیں کرن دی ماں آپ سزا مدن دیئے بے دی سزا برداشت نہیں کرن دی اولاد جتنا بھی نافرمان ہوئے اگر اولاد کو تھکا دے جوڑا ہوئے آکو ابے دی بھی چیخ نکل میں دیئے اممہ دی بھی چیخ نکل میں دیئے اس ویلے اممہ کو پتہ لگے میرے بال کو سرے سے نہ میرے پتر کو سرے سے نہ اممہ دی رحمت والے نبی میں اپنے پتر کو معاف کی دائے آکو اممہ معاف کریں دی گئی ہے زبان دوتے کلمہ جاری تھی گئے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدنا واشہد ان محمدنا محمد